امام رہے گا، نہ کوئی مقتدی تے نہ امام رہے گا، نہ کوئی آقا تے نہ غلام رہے گا۔ عرض کی دیا اللہ باقی کی رہ جائے گا، فرمایا نہ کوئی تخت رہے گا، نہ کوئی بادشاہ رہے گا، نہ کوئی بادشاہی رہے گی۔ عرض کی دیا اللہ باقی کی رہے گا، فرمایا بھائی اب اللہ نے رشا فرمایا کہ باقی رہے گی تیرے رب دی شہنشاہی رہ جائے گی۔ عرض کی دیا اللہ میں مر جاواں تو باقی رہ جائے۔ عرض کی دیا اللہ تیریاں خدا دا ظہور وجود انسانی دے اندر۔ عرض کی دیا اللہ تو رہ جائے میں مر جاواں، جے کدے میرا بھی جی کرے میں بھی بچ جاواں۔ اللہ نے فرمایا دبی کھلیا رکھے آؤ، فرمایا بھلا نحیینہ حیاتاً طیبہ۔ اللہ نے فرمایا بندیا ساری کائنات نے فنا ہو جانا ہے، باقی میں رہ جانا ہے۔ فرمایا کہ باقی رہنا چاہنا ہے یاری میرے نال ہے، مرنا تینوں بھی نہیں دیوا، یاری میرے نال ہے، پھر مرن تینوں بھی نہیں دیوا گا۔ لیتے جاؤ داتا صاحب جا کے دیکھ لو، جاؤ جا کے محدث اوقات بھی دے جا کے دروازے تے دیکھ لو، تو انہوں کہنا پوے گا جنہ پڑیاں عشق نمازاں او کدی نہیں پڑھی۔ مردہ دے دربارہ تے آویخ لدیوے پال دے وہ جڑے زندگی جو قرآن پڑھ دے گئے نا انہاں دیا قبرہ تے اجے بھی قرآن ہی پڑھیا جا رہے ہیں، انہاں دیا قبرہ بھی زندہ۔ حضرین محتشم پتہ لگیا کہ موت ایتا مصطفیٰ دے غلامہ دی غلام ہے، اے اگر اشارہ کر دیں بلکہ ٹھوکر مار دیں تو مردیانوں بھی زندہ کر دیں۔ حضرت پیر میر علی شاہ صاحب رحمت اللہ علیہ سویرے سویرے تسبیح پڑھ دے جا رہے ریلوے سٹیشن گولڑا تے آپ نے دیکھا ایک انگریز بندوق لے کے جا رہا، انگریز نے تسبیح ویکھی تے بابا جی نے پوچھا اے کی ہے؟ آپ دی بندوق اشارہ کر فرمان لگی اے کی ہے؟ انہیں عرض کی تھی حضور اے میرا ہتھیار ہے۔ آپ نے فرمایا اے میرا ہتھیار ہے۔ انہیں آکھا بابا جی یہ دینا کی کر دیو؟ آپ بندوق پر اشارہ کر کے فرمایا تو سی یہ دینا کی کر دیو؟ انہیں آکھا جی مت کر کے دکھا دینا۔ سامنے درخت پرندہ چہچہا رہا، انگریز نے اشارہ لے کے پرندے نو گولی لگائی، گولی جا کے پرندے دے سینے تے لگی، پرندہ پھڑ پڑا کے زمین تے ڈکے مر گیا۔ کہنے لگا بابا جی میں دے نال اے کرنا وا، آپ تسبیح پڑھتے پڑھتے مردہ پرندے دے کھول گئے، مردہ پرندے نو تسبیح لگائی، پرندہ اٹھ کے جا کے درخت تے بیٹھ گیا، فرمایا میں اے دے نال اے کرنا، میں دے نال اے کرنا وا۔ پتہ چلیا موت مصطفیٰ دے غلامہ دی غلامی ٹھوکر مار کے مردے زندہ کر دیں گے۔ اولیاء اللہ لا یموتون ولکن ینتقلون من دار الفناء الى دار البقاء۔ کون کہتا ہے کہ مومن مر گئے قید سے چھوٹے، وہ اپنے گھر گئے کہ پیر باہونے دا ترجمہ اپنے الفاظ کی تھا کہ آبی رجا فرماتے ہیں ثابت صدق ناب فقیر تینا دا باہو قبر جنا۔ یاد رکھے وہ نہیں مردے جڑے مصطفیٰ دے ہو جان، وہ نہیں مردے۔ مولانا روم رحمت اللہ علیہ نے لکھا ہے کہ کسی نے توتا قید وچ کر لیا، توتا کئی سال توتا دی قید وچ رہیا، آخر انہیں ایک دن توتے نو آکھیا کہ میں فلاں علاقے چلیا، اتھے توتے بڑے ہوندے نے تے تو اپنی برادری نو کوئی پیغام دینا۔
توتے نے آکھیا کہ جدو میری آبادی تے بستی چ جاویں تے میرے یاراں نوں ملے تو انہاں نوں میرا سلام کہہ کے آکھی آپ تے بہاراں پہ لٹ دیو تے میں قید وچ ہاں اتنے سالاں تو اس حق میرا پتہ نہیں لیا انہیں جا کے جدو پیغام دیتا تے اچانک درخت ایک توتا گریا زمین تے ڈگ کے مر گیا وہ بندہ جدو اپنے دیس واپس آیا تو انہیں توتے نو آکھیا کہ میں تیرا سلام تیری برادری نو جا کے دے کے آیا حیرات دی گل ہے میں جدو تیرا سلام دیتا تے ایک توتا درخت تو گریا تے ڈگ کے مر گیا انہیں اجے اینی گل کیتی کہ جڑا پنجرے چ توتا سی وہ بھی پھڑ گیا تے ڈگ کے مر گیا گھر والا حیران ہے کہ انہوں پیغام دیتا او مر گیا او دا پیغام انہوں دیتا اے مر گیا تھوڑی دیر رون تو بعد انہیں جدو توتے نے پنجرے جو نکال کے سٹیا نا تے پرندہ اڑ کے تے جا کے درخت تے توتا بیٹھ گیا انہیں حیرانگی نہ لاکھیا میں کو گل سمجھ چ نہیں آئی انہوں پیغام دیتا او مر گیا کیوں دیتا تو مر گیا پر تو تے ایکٹنگ پہ کردا سے تو مریا کیوں نہیں انہیں آکھیا جب تو میرا سلام دیتا سی نا انہوں مریا او بھی نہیں سی مریا او بھی نہیں سی انہیں بھی ایکٹنگ کی تھی انہیں منوں پیغام بھیجیا کہ جے لینیاں نا آزادی تے جوندہ ہی مر جا نہیں سمجھے جے لینی آزادی تے جوندہ ہی مر جا موتو قبل انت موتو صوفیاء نے بھی فرمایا جے چاہنے نا دوزخ تو آزادی مل جائے جوندہ ہی مر جا اندروں ہی مر جا اپنی نفس نو مار دے اپنی خواہشات نو مار دے موتو قبل انت موتو یہ صوفیات تصوف دی زبان چا آکھا کہ مرن تو پہلے ہی مر جاویں تے جڑا ہووے ہی مریا انہوں موت نے کی مارنا ہے یہ فلسفہ کے ولیاں نے دسیا کہ زندہ ہی مر جا جوندہ ہی مر جا بابے فرید نے دا ترجمہ انج فرمایا آپ نے فرمایا میں اپنی نو مار کے تے دومی ہتھی کٹ میں اپنی نو مار کے تے دومی ہتھی کٹ پھر بھرے خزانے رب دے فریدہ دومی ہتھی لٹ پر شرط ہے کہ میں اپنی نو مار جوندہ ہی مر جا یہ قبر جو زندہ رہنا چاہنا ہے پھر زندگی چی مر جا اپنی خواہشات نو مار دے اپنے نفس نو مار دے آج آیا سی اس شخصیت دے ختم شریف واسطے جڑا کسے دا باپ ہے کسے دا بائی ہے رضوی صاحب کائنات دی تاریخ گواہ جنہاں نے یوسف ورگے سونے ویر نو پھوچ سٹیا سی نا وہ بھی ویر ہی سن وہ بھی یوسف دے بھائی سن کائنات دی تاریخ گواہ کے پرا نو پھوچ سٹن والے بھی پرائے سن پر کائنات دی تاریخ گواہ کے کربلا چ ویر تو بازو کٹان والے بھی پرائے سن اور ویر تو بازو کٹان والے بھی پرائے سن عارف کھڑی میاں محمد بشر رحمت اللہ علیہ انہیں تے ترجمہ فرمایا میاں صاحب رحمت اللہ علیہ فرما دینے ویر ویران دے اے بھائی ویری ہندے ویر ویران دیاں باواں باپ سران دے تاج محمد باپ سران تاج محمد باپ سران تاج محمد ماں کنڈیاں چارا یہ ویر دی قدر پوچھنی آمد نو کربلا لے چلو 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 حرم شریف دا ماں مکرم ہے نوجوانو کربلا دے اندر میرے امام کھڑے ہیں یہ نکے نکے بچے سارے کربلا دے سیدہ سکینہ دے گرد بیٹھے نہیں یہ کہہ رہے نہیں سکینہ نہیں تیرے پاپا تیرے نال بڑا پیار کر دے نہیں سکینہ اپنے پاپا نو کہ پانی مگوا دے یہ سکینہ فرما دیا میں چپ کر جاؤ میرے پاپا بڑے پریشان نے آج میرے پاپا نو کہ پانی بلو نہ آیا کھیں جڑے بلے بچیوں نے زندگی دی سکینہ پانی مگوا دے فرما دیا نے میں پاپا نو تے نہیں جانا پر میرا اپنے چاچے عباس نال بڑا پیار ہے میں چاچو نو کہنی پانی لے آ دے آج آگے سکینہ چاچے عباس کے قریب کھڑی ہو گئی کہن لگی چاچا میں سنیا سی ہوگے کوثر دے بارے سا چکے سینے نہ لگا کے فرمایا ہاں بیٹی سکینہ تیرا ہی نانا لگتا ہے جڑا ہوگے کوثر دے بارے سے فرما دیا نے چاچا پھر آج
تین دن گزرے میں پانی کیوں نہیں پیتا فرمان لگے بیٹی میں تینوں پانی تے لے آ دیواں پر میں کی کراں تیرے پاپا نہیں جان دے دے سکینہ کہن لگی چچا جی ایک باری مینوں بابا دے خیمے چ لے گئے میں تانوں بابا کو اجازت لے دینی آ بس میں نہیں اٹھا کے میرے چہرے تے دوپٹہ دے کے لے جایا آؤ میں تینوں دساں ویراں دا پیار کی ہوندا ہے نوجوانوں کیوں ویر ویراں دیاں فرمائیں ہوندے نے نوجوانوں میرے امام دے خیمے دے اندر عباس آئے امام علی مقام نے فرمایا عباس کدھر آیا ہے حضرت عباس نے کچھ نہیں فرمایا بس اپنی بیٹی سکینہ دے سر تو اپنی چادریں ہٹائی چہرے تو جڑے ویلے تو پٹا ہٹایا سکینہ نے نکے نکے ہاتھ جوڑے نے امام نو رو کے کہن لگی پاپا میرے چاچا نے اجازت دے دیا دے میرے چاچا میرے لیے پانی لگے آ جا نوجوانوں کلیجہ پھٹ جاتا امام نے بیٹی نو پڑھ کے سینے نہ لگایا فرمایا نہیں سکینہ ندیے تو نکیے تینوں نہیں پتا جی میں اکبر تیرا ویر ہے میرا ویر ہے فرمایا نہیں سکینہ میں عباس نو کی میں جان دیواں حضرت عباس نے عرض کی تھی لجپالا میرے کل سکینہ روندی نہیں رکھی جاندی عرض کی تھی میں نو کربلا جان دے آج میں رابیاں دیا تاریخ چ پڑھیا رابیاں دیا روایات چ پڑھیا پھر ویلے عباس نے اجازت مانگی میرے امام پہ کشیدہ دورہ آیا چیخ مار کے کربلا دی رہن تے ڈگ پئی عباس نے قدم چوم چوم کے ویر جگایا اٹھ کے امام نے سینے نہ لگا کے فرمایا عباس میں تینوں نہیں جان دینا میری فوج دا علمدار ہے سویر دا میرے نال میرے پتراں دیاں لاشاں چکے لے کے آیا عباس جے تو سن گیا میرے کول اکبر دی لاش کلیاں میں چکی جانی عباس نے عرض کی دی لجپالا میں ویر نہیں میں مرید ہوں عرض کی دی سنیا فوج کتھے گئی جے جڑی فوج دا میں علمدار ساں سنیا آئی کی کر سارے سر گئے میں عرض کی دی مینوں بھی گالن دیا امام نے پڑھ کے اپنے ویر نو سینے نہ لگایا فرمایا عباس میں کسوں نہیں جان دینا عباس نے جرو کے کرلا کیتا عرض کیتی لجپالا میں قیامت نو بابا نو کی وکھاواں گا یہ بابا مولا علی نے پوچھ لیا عباس تیرے سامنے حسین دی دنیا ہی اجڑ گئی عباس میں تیرے پیدائش ویلے آکھیا سی میرے حسین دی سانو سنبھالن والا ویر آ گیا عرض کیتی لجپالا جا لین دے آ گئے فرمایا جا عباس ویرا میں تینوں نانے دے حوالے کیتا او کاڑا بال کلیجے تے ہتھ رکھیا عباس جڑ ویلے تیار ہو گئے نکی جی سکینہ چاچے دے ارد گرد پھردی ہے میرے امام دی بیٹی قریب آئی لے آ کے نکی جی مشق عباس نو دیتی کہن لگی چاچا میری مشق پھڑ کے لگ گیا عباس نے سکینہ دی مشق اپنے کندھے دے نال لٹکائی ایک ہاتھ وچ علم پکڑیا ایک ہاتھ وچ تلوار پکڑی سکینہ ایک نکا جی پیالہ لے کے آ گئی عباس پیالہ دے کے کہن لگے لینی سکینہ بیٹی پیالہ پڑھ کے خیمے دے بوئے چ کھلو جاؤ میں تیرے لیے پانی لے کے آنا میں تاریخ دیاں کتاباں چ پڑھیا جب عباس خیمے چ نکلن لگے آگے جڑے ویلے اپنے ویر حسین ملے امام زارو کی تاروئی جا رہے فرمایا جا عباس میں تینوں نانے دے سپرد کرنا عباس نے جو دوئی قدمیں اٹھائے حسین دی آواز آئی عباس ٹھہر جاؤ عباس نے مڑ کے حسین دے چہرے وال ویکھیا حسین ویکھ کے فرمان لگے جا عباس اجی عباس نے دوسری واری ایک قدمیں اٹھایا آواز آئی عباس ٹھہر جاؤ عباس نے مڑ کے ویکھ عرض کی جی لجپالا تیرا دیکھ کے فرمان لگے جا عباس تیسری بار عباس نے ایک ہی قدم چکیا حسین نے فرمایا عباس جے زمین عباس مڑ کے آگے جفا مار لیا عرض کی لجپالا تورنو جی نہیں دے کر گاؤ فرمایا عباس کی دسا جدوں دا ویر حسن ٹوٹیا ہے مینوں کدے کسے ویر نہیں ہویا کھیا تیرے بعد میرا ویر کوئی نہیں جلدی واری
کی لگ پالا میں کدے تیرا ویر نہیں بنیا کہ اپنے مولا علی ول ویکھا ویر لگنا پر جدوں تیری ماں ول ویکھا کہ میری ماں ام البنین سنیا تیری ماں محمد دی بیٹی جدوں ابو ول ویکھا تے ویر لگنا جدوں ماں ول ویکھا اگوں آواز دی عباس حسین دا ویر نہ بنی دنیا شہید بن کے رہا ہے قیامت نو بھی حسین دے مریداں وچ اتنا تیرے امام نے جڑے ویلے عباس نو فدیا کیتا کہنے کہ کوہرام مچیا میرے امام نے پکار کے فرمایا دنیا والے اگے مرید گئے سر او دیکھو حسین دا ویر جا رہا عباس جڑے ویلے دربار چلا گیا میرے سرات کنارے پہ آئے سکینہ بے کے کہہ رہی ہے اصغر روینا میرا چاچا پیا پانی پردائی دعا کر جلدی پانی آ جائے عباس نے جڑے ویلے چھوٹا جا مشکیزہ پانی دا بھریا اپنے موٹے دے نال لگایا نوجوانوں اپنے جڑے ویلے گھوڑے پانی ہٹا کے رکھیا چاچا حسین دی سکینہ پانی نہ پیوے اج کوئی جانور بھی پانی نہیں پیوے گا عباس تیریاں وفاداریاں نوجوانوں یوسف ورگے ویراں نوں کھوج سٹن والے بھی ویر نے آؤ میں تینوں کربلا ویراں دیاں وفاواں سناواں عباس ایک ہاتھ نال تلوار چلا لے ایک ہاتھ نال علم سنبھال لے نالے سکینہ سکینہ باجا سی مار دی چاچا جلدی آ جاؤ چاچا جلدی آ جاؤ نال سکینہ کہندی ہے خیمے والے کوئی روے نہ میرا چاچا پانی لے کے پلینا باغ عباس دیاں اکھاں سکینہ دیاں اکھیاں والے نے ایک ظالم نے تلوار ماری عباس دا سجا بازو ڈگ پیا فام حسین دی ویرا پانی دا مشکیزہ اپنے کھبے بازو نال لٹکایا نالے تلوار چلا دینے نالے پانی پہ سنبھال دینے جڑے ویلے ظالم نے دوجا وار کیتا عباس کھبا بازو بھی ڈگ پیا نوجوان عباس نے اپنے لباں تے اپنے درداں وچ مشکیزہ سنبھالیا سکینہ دیاں ویکھ چیخاں نکل گئیاں رو کے کہندیاں چاچا جلدی آ جاؤ چاچا جلدی آ جاؤ ابن سعود نے اشارہ کیتا ایک ظالم نے تیر مارے تیر آ کے جڑے ویلے سکینہ تے مشکیزے تے لگیا سارا پانی کربلا دی رہ تے ڈل گیا حسین دے ویر دے تیراں دیاں فاشاں آ گئیاں سکینہ نے پیالہ سنگیا تے مڑ کے کہن لگی دیس گر جنہ رو نہیں رو لے پانی نہیں ہویا نا دعا کر چاچا آ جائے اج میرا چاچا آ جاؤ کہن لگی چاچا جلدی آ جاؤ تے وعدہ کیتا سی یا پانی آوے گا یا عباس آوے گا چاچا مینوں پانی نہیں چاہیے میرا چاچا آ جائے سکینہ واجہ پہ مار دی ہے جوانوں پیراں دی بارشیں آ گئی ایک اللہ شیر علی دا دشمن سجے جا بدن دینا پیر عباس بجے بولی زینب پیر عباس سجے میرے بابل جاؤ آیا اسی پانی پی پی رجے جب گھوڑے تو ڈگن لگے آواز دے کے اکھی ادرکنی یا اخی حسینہ میرے حسین ویر منوں پڑیا کربلا دا راوی لکھدا حسین دا ویر ایڈا جنا سی علی دا لال ایڈا جنا کہ گھوڑے تے بیٹھدے سن تے پیر زمین تے لگدے
جدو امام دے کنا وچ عباس دی آواز آئی نا حضور مینوں پھڑیا کربلا دا راوی لکھدا میرے امام نے اس طرح کر کے اپنی کمر تے ہاتھ رکھیا تے نیویں ہو گئے حجیر صاحب نیویں ہو کے نا تے کہنے لگے عباس حسین دا لک ہی توڑ چلے لک توڑ چلے تائیوں میاں صاحب فرما دینے ویر ویرانیاں پاواں ہوں گئے تے آکھن لوگ سیانے تے باج کراواں محمد بخشا تے دوجا کون سیانے جڑے ویلے عباس دے قریب آئے رستے وچ عباس دے بازو ملے آئے امام نے اپنے ویر دا بازو سینے نال لگایا تھوڑا جی اگے گے دوجا بازو ملے آ واہ حسین تیرے حوصلے تو قربان جاواں او حسین جڑا کربلا دے اندر ویراں دے بازو تے پتراں دیاں بوٹیاں پیا کٹھیاں کردا عباس دے بازو سینے نال لگا کے آو کے عباس دا سر گردی تے رکھیا فرمایا عباس ویرا اکھاں کھول تیرا ویر حسین آیا کی دلج پالا تیری اکھیاں وچ خون ہے کدے ہاتھیوں دے خون صاف کر داؤ تے جاندی وار اپنے ویر دی زیارت کر داؤ ارد کی دلج پالا ذرا میری اکھیاں صاف کریا دے جاندی وار مرشد ویکھ کے جانا امام نے اپنے ویر دیاں اکھیاں صاف کیتیاں عباس نے اکھاں کھول کے امام دے چہرے والے ویکھیا عرض کیتی لج پالا میرے بازویوں دے جفا مار لیندا سنیا میرے بازو کوئی نہیں ذرا جلدی بڑی سینے لایا گے میرے امام نے عباس نو سینے نال لایا اس درد نال عباس نے فرمایا عباس رونا کیوں ہے یہ بہن زینب نو ملنے خیمے چلے چلاؤ سکینہ نو ملنے خیمے چلے چلاؤ عرض کیتی لج پالا میں کسے نو نہیں ملنا فرمایا عباس جو رونا کیوں ہے کیتی لج پالا میں رونا لوگوں میرا ویر کلا رہ گیا میرا ویر حسین کلا رہ گیا میرے امام دے ویر دیاں آخری ہجریاں نوجوانوں یا سماؤں دیاں ہوگا بھی رون لگے پہنیا ادھر سکینہ رو رہی عرض کیتی میری لاش خیمے چنا کھڑے آجے سکینہ پچھلے چچا پانی کتے ہوئے سکینہ نو کی جواب دیوا جاؤ نوجوانوں نے آخری ہچکی لئی عباس بھی روح برباد کر گئی امام کے دویر دی لاش چکن لگے فرما دینے جنہ دکھا دل پر راگی سکھیانا تھی بارے محمد بخشا تیرا ویر نوجوانوں باپ دنیا تو جاوے انج لگتا جی میں آسمان دے علاوہ سر تے سایہ کوئی نہیں نوجوانوں حاجی محمد یاسین صاحب خوبصورت زندگی گزار کے گئے تھے یہ سارا اجتماع اس بات کا گواہ ہے کہ انہوں نے کسی کا دل نہیں دکھایا ہر ایک نہ شفقت تے محبت دا رشتہ سی اسی سارے انہوں دی شفقت دے محبتاں دے نال جڑے رشتے سن وہ رشتے نہیں پاون آیا میں دعا کرنا کہ اللہ انہاں ویراں نو بھی صبر دے اللہ انہاں دی اولاد نو بھی صبر جمیل دی توفیق عطا فرمائے اہل خانہ نو رب تعالیٰ صبر جمیل دی توفیق عطا فرمائے جانا سارے ہیں پر دعا کریا کرو کسی تو باپ دا سایہ نہ اٹھے دعا کریا کرو کسی دی ماں نہ ہرے گرامی قدر جدو ٹر جاندے نا پھر گھڑا دیاں رونکاں ویڑیاں دیاں نال ہی لے جاندے ہیں نال ہی رونکاں لے جاندے ہیں نبی پاک صلی اللہ علیہ وسلم دی مٹھی جی حدیث پاک تو انہوں قاری صاحب کی بلا نے سنائی کہ نوجوان دی شکایت آئی تو میرے نبی نے گھرے بات پکڑ کے فرمایا انتا و مالک علی ابی کا تو تیرا مال تیرے باپ دے
باپ دی قدر کچھ نہیں ہوگا کہ میرے نبی نو پوچھے جدو ابو جہل نے پتھر مارے نا میرے نبی دے متھے تے حضور دا خون نکلیا تے میرے نبی کعبے دی دیوار نہ ٹیک لگا کے رو کے کہنے لگے انما اسکو بسی و حزنی اللہ اکھیا میں کیوں دکھ سناواں میری تو ماں بھی کوئی نہیں تے باپ بھی کوئی نہیں کعبے والے میں تینوں ہی اپنے دکھڑے سنانا سارا دن کعبے چ بیٹھ میرے نبی روندے رہے شام دا ویلا تے چاچا امیر حمزہ شکار کر کے گھر آئے نوکرانی کھانا رکھ دی رون لگ پئی امیر حمزہ فرماتے رونے کیوں ہیں تے نوکرانی چیخ مار کے رو کے کہنے لگی کدے محمد دا باپ ہوندا نا تے میں ویکھ دی انہوں کیویں لوگ مارتے ہیں چاچا امیر حمزہ نے پوچھا ہویا کی نوکرانی کہنے لگی جو محمد سارا دن کعبے بیٹھ کے روندے رہتے کسے چپ بھی نہیں کرایا پوچھا رویا کیوں کہنے لگی سنے ابو جہل نے مارے چاچے دا خون کھولیا جا کے کمان ابو جہل دے سر چ مار کے نا تے امام حضرت علامہ ملا کاشفی فرماتے ہیں میرے نبی نو کعبے جا کے پھڑ کے بازو نہ پھڑ کے سینے لگایا تے چاچا امیر حمزہ دا پیار تے بڑا سی نا رو کے کہنے لگے نہ رو سونیا میں تیرا بدلہ لے آیا امام کاشفی فرماتے ہیں اس طرح کر کے میرے نبی چاچے تے بازو چھڑائے فرمایا چھڑ دے میرا کوئی چاچا نہیں اج میرا کوئی بابا نہیں کدے میری ماں ہوتی نا انج کلیاں نکراں چ بیٹھ کے میں روندا اج کد میرا باپ ہوتا لوگ میں یتیم سمجھ کے نہ مار دے پر میں کی کراں اج میری ماں بھی کوئی نہیں تے میرا باپ بھی کوئی نہیں اج کد کاش میرے بابا زندہ ہوندے تے میں ویکھدا بڑا کافر مینوں کیویں مار دے نے پیو جوندے ہون کسی دی ضرورت نہیں ہوتی کہ اولاد دے ول اکھاں چک کے ویکھ سکے باپ سراں دے تاج محمد تے ماواں ٹھڈیاں چھاواں اے اللہ دا عنوان دے بہت لمبی گفتگو ہو سکدی بھائی ارشاد اج سب کہہ رہے سن کہ ایک شعر سانوں سنایا جے وچھوڑے دے میں صدمے روز چلاں یا رسول اللہ جدو کملی والے دا وچھوڑا ہویا نا مدینے والے اج انہاں نوں بھائی دا وچھوڑا تے سارے میں ویکھ رہا رو رہے پر جدو کملی والے دا وچھوڑا ہویا نا جڑی اونٹنی تے نبی کریم سفر فرما دے سن اونٹنی 3 دن میرے نبی دی قبر تے بیٹھ کے روندی دے نہ کچھ کھاندی تے نہ پیندی انہوں سرکار نظری نہ آئے تو انہیں مدینے دے کے کھوہ تے چھال مار کے جان قربان کر دیتی حضور دا گھدا یا فور جدے تے سرکار سواری کر دے سن وہ 3 دن مدینے دی گلیاں چ سرکار نو ڈھونڈ دا رہا بے زبان کسی نو کچھ کہنا سکیا کہ حضور کتنے نے پر جدو سرکار نظری نہ آئے تو حضور دے بچھوڑے چنے مدینہ دیا دیواراں نو ٹکرا مار مار کے جان قربان کر دیتی حضرت بلال حبشی دی حالت ہی ہو گئی کہ مدینہ دی گلیاں چ دیوانہ بار پھر دے نکے نکے بچوں نو سینے لگا کے فرما دے سن کدھر میرا ماہی ویکھیا جی بچے حضور دا نام سن کے روندے نے تے بلال فرما دے جے کسی نو حضور نظری آئے تو مینوں بھی وکھایا جے حضرت صدیق اکبر دی حالت ہو گئی سارا دن مدینے دے باہر کھلو کے تے آپ نے روندیا رہنا شام ویلے گھر آنا تے گھر والے پوچھنا حضور دن کتنے گزاریا جے رو کے فرمانا سارا دن مدینے دے باہر جا کے نا تے رستیاں وال ویکھدا رہیا مورے کسے راہ چ میرا باہی واپس آ جاوے مورے کسے راہ چ واپس آ جائے تے نالے دا بھائی پردے ہون گے وچھوڑے تے سد میں روز چلا یا رسول اللہ چھوڑے دے میں سد میں روز چلا یا رسول اللہ بچھوڑے گئے میں سد میں روز چلا یا رسول اللہ کرام یا رسول اللہ کرم تیریاں دن رات گلا یا رسول اللہ فرمایا سینا کہ چھوڑا نہ کسی سے پیش آوے دعا کریا کرو کسی تیار نہ پردے سے جاوے گرامی قدر حضرات اللہ کی بارگاہ چاہتے تو حضور دے والدین دا صدقہ اج غلام یاسین صاحب اللہ انہاں دے درجات دی بلندی فرمائے حضور دی اہل اطہار دا صبر حسین دا صدقہ اللہ تمام اہل خانہ عزیز و کریم صبر جمیل دی توفیق عطا فرمائے
قیامت حضور کی شفاعت کبریٰ نصیب فرمائے عمرہ شریف جڑا قاری صاحب کو کروایا جا رہا اور دیگر جڑا اہتمام کیتا گیا دا ثواب اللہ دی روح نہ پہنچا کے کہ اللہ دی بلندی درجہ فرمائے آمین وآخر دعوانا الحمدللہ رب